وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما هذه الحياة الدنيا إلا لهو ولعب وإن الدار الآخرة لهي الحيوان لو كانوا يعلمون ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے۔ درود و سلام امام کائنات امام اعظم امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے۔ قرآن پاک دی جو آیت میں تسا احباب دے سامنے تلاوت فرمائی، اللہ تبارک و تعالی نے قرآن پاک دے اس مقام دے فرمایا دنیا کائنات دے لوگوں، دنیا دی زندگی ایک کھیل ہے، دنیا دی زندگی ایک تماشا ہے، دنیا دی زندگی ایک دھوکہ ہے۔ اور دنیا دی زندگی ختم ہونے والی ہے،
حقیقی زندگی اللہ پاک نے فرمایا کہ آخرت کی زندگی ہے، بقا رہنے والی، ہمیشہ رہنے والی آخرت کی زندگی ہے۔ مگر اج دا مسلمان قرآن پاک دی اس آیت دے بالکل الٹ ہو گئے۔ قرآن کہہ رہے ہیں دنیا دی زندگی ختم ہو جائے گی، دنیا دی زندگی فنا ہو جائے گی، آخرت دی زندگی باقی ہے۔ مگر انسان کہہ رہے ہیں کہ دنیا دی زندگی حقیقی ہے، آخرت دی زندگی ایک خواب ہے۔ حضرت مولانا روم رحمت اللہ علیہ بہت بڑے امام گزرے نے، کتب بھی لکھیاں نے۔ انہوں نے کولوں ایک بندے نے سوال کیتا، امام جی مثال بڑی اہم ہے، دل لگا کے سننا۔ امام صاحب دنیا کی حقیقت کیا ہے؟ آج دا عنوان بھی دنیا کی حقیقت۔ امام صاحب دنیا کی حقیقت کیا ہے؟ امام صاحب فرماتے ہیں کہ ایک بندہ جنگل دی طرف جا رہا ہوئے، او دے پیچھے شیر لگ جائے، شیر تو ڈردا دوڑ لگانی شروع کر دے، دوڑ لگاندیاں تھک جائے اور شیر بھی پیچھے ہوئے۔ فرماتے ہیں کہ آگے ایک گڑھا آ جائے، او دا دل کرے کہ میں اس گڑھے اندر چھلانگ لگا کے شیر کو بچ جاؤں۔ اس گڑھے دے اندر اس بندے نو اژدہا سانپ نظر آئے، پیچھے بھی موت، آگے بھی موت۔ اچانک ایک درخت دے نظر پہ جائے، درخت دے اوپر چڑھ جاندے، دل اندر خیال ہے کہ درخت دے اوپر چڑھ گیا، جان بچ جائے گی، شیر تو بھی سانپ تو بھی بچ جاواں گا۔ درخت دے اوپر چڑھے ہے، نظر کی ہوندا ہے، نیچے نظر مار دے کہ جس درخت دے اوپر چڑھے ہے او دی جڑ نو چوہا کاٹ رہے ہے۔ پریشان ہو گیا کہ چند منٹاں تو بعد جڑ کٹی جائے گی، درخت ڈگ جائے گا، میں بھی ڈگاں گا، شیر تے سپ دا نوالا بن جاواں گا۔ چند سکنٹاں تو بعد اوپر نظر مار دے تے اوپر ایک شہد دیاں مکھیاں دا چھتا نظر آندا ہے، شہد نال بالکل بھریا ہوا، شہد کھانا شروع کر دیندا ہے۔ یعنی کہ شیر والی موت بھی بھول گیا، سب والی موت بھی بھول گیا، تے درخت دے ڈگن دا ڈر بھی ختم ہو گیا۔ ہن شہد آرام نال کھا رہے ہے، جڑ کٹی گئی، درخت ڈگیا، نال اے بھی ڈگ پیا، سپ شیر نے حملہ کیتا، چیر پھاڑ کے رکھ دیتا، مر گیا، سپ دا نوالا بن گیا۔ بندہ آندا امام صاحب ادھی ذرا تھوڑی جی مزید تحقیق وضاحت کرو۔ امام صاحب فرماندے نے بھائی جو جنگل ہے نا یہ دنیا ہے۔ کیا ہے؟ دنیا۔ جس طرح جنگل دے اندر ہر طرح دی چیز نظر آتی ہے تو اس دنیا اندر بھی ہر طرح دی چیز نظر آتی ہے۔ فرمایا کہ جنگل دنیا ہے اور جو شیر ہے موت ہے، انسان دے ہر وقت پیچھے لگی ہے، اور جو گڑھا ہے امام صاحب فرماتے ہیں کہ ایک قبر ہے، اور جو درخت ہے انسان دی زندگی ہے۔ جو چوہا جڑ کٹ رہا ہے فرمایا کہ دن رات نے، جس طرح دن رات کم ہوندے جا رہے ہیں انسان دی زندگی بھی کم ہوندی جا رہی ہے۔ اور جو تے شہد دا چھتا نظر آیا ہے فرمایا کہ انسان نو اس دنیا دے اندر جو لذت ملتی ہے، دنیا دیاں رنگ رگینیاں نے، فرمایا کہ شہد دا چھتا دنیا دی رنگ رگینی ہے،
انسان دنیا دی رنگ رگینی ویکھ کے موت نو بھول جاندا ہے تے اللہ دی نافرمانی کرنی شروع کر دیندا ہے۔ فرمایا کہ اے مثال ہے، اور اج بھی اسی طریقے دے نال موت سانو بھول گئی ہے، دنیا دی وجہ تو اسی اللہ دے نافرمان ہو گئے ہیں، اس دنیا دی وجہ تو اسی رسول اللہ دے نافرمان ہو گئے ہیں، اس دنیا دی وجہ تو اسی اپنے رشتہ داراں دی پہچان نو کھو بیٹھے، اس دنیا دی وجہ تو ساڑے خون سفید ہو گئے، ساڑے دلان دے اندروں خیر خائی ختم ہو گئی۔ نبی کریم علیہ السلام ذرا محبت نال پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ امام صاحب نبی کریم علیہ السلام فرمانے نے کہ کدی بھی نہیں ہو سکتا کہ بندہ دنیا نال دل لگا لوے تے آخرت دا نقصان نہ کرے، اور انج بھی کدی نہیں ہو سکتا کہ بندہ آخرت نال دل لگا لے، توجہ کرنا ذرا، تے دنیا دا نقصان نہ کرے۔ یعنی جو بندہ دنیا نال پیار کر دے آخرت خراب، اور جو آخرت نال پیار کر دے او دا دنیا دے نال کوئی دھیان۔ آئیے دنیا میرے پیارے بھائیو، فرمایا کل من علیہا فان، دنیا فانی ہے، دنیا ختم ہون والی ہے، ہمیشہ آخرت دی زندگی ہے۔ اور اللہ پاک نے نا قرآن پاک اندر فرمایا تبارک الذی بیدہ الملک وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ الَّذِي خَلَقَ الْمَوْتَ وَالْحَيَاةَ لِيَبْلُوَكُمْ أَيُّكُمْ أَحْسَنُ عَمَلًا وَهُوَ الْعَزِيزُ الْغَفُورُ۔ فرمایا اسی جو زندگی موت نو بنایا ہے نا، اس دنیا نو بنایا ہے، لیل و نہار نو بنایا ہے، دنیا دیاں رنگ رگینیاں نو بنایا ہے، فرمایا کہ یہ صرف انسان دا امتحان لین واسطے بنایا ہے۔ میرا بندہ دنیا تے گیا ہے، دنیا دے اندر کتنا مگن ہو کر کے مینو یاد کردا ہے کہ نہیں کردا؟ آیا کہ دنیا مقصد بنا لیا ہے؟ آئیے پیارے بھائیو، دنیا دی حقیقت تے تھوڑی جی روشنی ڈالنا چاہنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تشاند محبوب پیغمبر جناب محمد صلی اللہ، دنیا تے خوبصورت دنیا نا، فرمایا اے دنیا ختم ہون والی ہے، ان قریب دنیا فنا ہو جائے گی اور باقی رہن والی، فرمایا آخرت دی زندگی ہے، آخرت دی زندگی ہے، ہمیشہ رہنے والی آخرت دی زندگی ہے۔ فرمایا اس دنیا دے نال دل نہ لگانا، اس دنیا دی وجہ تو اپنے مالک نو ناراض نہ کرنا، اس دنیا دی وجہ تو اپنے خالق نو ناراض نہ کرنا، بلکہ دنیا دے اندر توانو اس وجہ تو بھیجی ہے تسی آخرت دی تیاری کرو، تسی اپنے رب تے رب دے رسول نو راضی کرو۔ اللہ اکبر۔ آئیے اللہ دی نظر اندر دنیا دا مقام ویکھنا ذرا، اللہ دے رسول دی نظر اندر دنیا دی حیثیت ویکھنا ذرا۔ اللہ دے نبی فرماندے نے، حضرت سہل بن سعد رضی اللہ تعالی عنہ کو راوی نے فرماندے نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے جڑی دنیا ہے نا، اس دنیا دی حیثیت رب دی نظر اندر ایک مچھر دے پر دے برابر بھی حیثیت نہیں۔ اور اللہ دے نبی فرماتے نے اگر ساری دنیا دی حیثیت اللہ دی نظر اندر ایک مچھر دے پر دے برابر ہوندی تے اللہ پاک کدی کافرانو ایک پانی دا گھٹ بھی نصیب
نہ کردا اج تسی معاشرے تے غور کرو نا ذرا اج تسی ذرا یورپ تے غور کرو نا اج انگریز ملک کفار ملک تے غور کرو نا نظر اللہ اکبر لکھاں کروڑاں ارباں خرباں دے مالک نے اج مسلمان گئے آزمائش اندر امتحان اندر وجہ کیے اسی کہاں گے انہاں تے رب راضی ہے تاں رب نے دنیا زیادہ دیتی ہے ساڑھے تے رب ناراض ہے تاں سانو دنیا کم ملی ہے نا اللہ دے پاک پیغمبر فرماندے نے اللہ دی نظر اندر اس دنیا دی حیثیت کوئی نہیں اس دنیا دا مقام مرتبہ کوئی نہیں او سونیا اس دنیا دے پیچھے لگ کے اپنا ایمان ضائع نہ کریا کر اس دنیا دے پیچھے لگ کے اپنے خالق نو ناراض نہ کریا کر اپنے مالک نو ناراض نہ کریا کر سونیا دنیا تے ہوئے جڑی مقدر چ مل جانی ہے تسی ویکھیا نہیں بندہ کل لکھ پتی ہوندا ہے تے اج ککھ پتی بن جاندا ہے نا تسی ویکھیا نہیں بندہ چند دن پہلا جناب والا ایک روٹی تے نوالے تو پریشان ہے رب نے کایا پلٹی ہے رب نے مقدر بدل دیتے نے اج کروڑاں تے ارباں دا مالک ہو گیا ہے نا سونے دنیا دی غصیت میری رب دے نظر اندر کوئی غصیت نہیں اللہ اکبر اللہ آئیے اللہ دے نبی دا ایک اور فرمان سننا ذرا اللہ دے نبی فرمانے نے ہیں بڑیاں پیاریاں مثالاں دے کے اللہ دے نبی نے اپنی امت نو سمجھایا ہے اللہ دے نبی نے اپنی امت نو پیغام دیتا ہے اس دنیا نال دل نہیں لانا اس دنیا نال دل لگی نہیں کرنی اللہ دے نبی فرماندے نے بندہ انج کر کے سمندر دے اندر انگلی ڈبوندا ہے نا انگلی ڈبون تو بعد باہر نکال دے نا فرمایا میرے صحابہ اس انگلی نال کتنے قطرے آن گے صحابہ نہ کرتے نے سونیا با مشکل ایک تو دو قطرے آن گے فرمایا میرے صحابہ اے جڑے ایک دو قطرے انسان دی انگلی نال لگے نے اے دنیا گئے اور سمندر آخرت گئے سمندر آخرت گئے سونیا کاش کتے تینوں حدیث سمجھ آ جائے کاش کتے جملے تینوں سمجھ آ جان اس ایک قطرے دی وجہ تو اپنے رب نو ناراض کرنا ہے اپنے رسول نو ناراض کرنا ہے اور سمندر نو جناب والا چھوڑ کے اپنے رب نو ناراض کری بیٹھا ہے اپنے رب دے رسول نو ناراض کری بیٹھا ہے عقل مند بندہ ہوئے جڑا ایک دو قطریاں دی پرواہ نہیں کردا بلکہ سمندر دی پرواہ کردا ہے بلکہ سمندر نال دل لگاندا ہے سمندر نال پیار کردا ہے آ جاؤ دنیا نال دل نہیں لانا آخرت نال دل لانا ہے دنیا نال محبتاں نہیں کرنیاں آخرت نال محبتاں کرنیاں نے اج ساڈیاں محبتاں اسی جناب اپنے مکان دی وجہ تو رب دے باغی بن جانے ہاں اپنیاں دکاناں دی وجہ تو رب دے باغی بن جانے ہاں اپنی پراپتی دی وجہ تو رب دے باغی بن جانے ہاں انج دولتاں وے کر کے دولتاں دے چرچے کرنے ہاں دنیا دے چرچے کرنے ہاں مگر اذان سن کے مسجد اندر آنا گوارا نہیں کر دے قرآن نہیں پڑھ دے رب دا ذکر نہیں کر دے اللہ اکبر اللہ دے نبی دا ایک اور فرمان سننا ذرا اے اللہ دے پاک پیغمبر اور میرے نبی دے پیارے پیارے صحابہ کرام اے چلدے جا رہے نے ایک بازار دے اندروں گزرے نے ایک کوڑے والی جگہ تے اللہ دے نبی نو حضرت جابر حدیث دے راوی نے رضی اللہ تعالیٰ عنہ اے کر کے اللہ دے پاک پیغمبر اے اس بکری دے بچے مردار دے قریب کھڑے ہو گئے کیسا سمجھان دا پیارا
انداز نا اللہ دے نبی فرماندے نے میرے پیارے صحابہ کرام کون ہے جڑا تواڈے اندروں ایک درہم دی اس بکری مردہ نو خریدے گا تے صحابہ دن کردے نے سونیا سنی ذرا سنی صحابہ دن کردے نے سونیا تسی ایک درہم دا فرما رہے ہو انہوں تے کوئی فریق خریدن واسطے تیار نہیں انہوں تے کوئی فرید لین واسطے تیار نہیں مردار گئے بدبوان دی پئی ہے کسے دے استعمال اندر نہیں میرے پیغمبر فرماتے نے میرے پیارے صحابہ کرام واللذی نفسی بیادی ہے میں اللہ دی قسم ہے جس رب دے ہاتھ اندر میری جان گئے اور میں فرمانا اس دنیا دی غصیت اس مردار بکری نالوں بھی غکیر رب دی نظر اندر گئے رب دے رسول دی نظر اندر گئے اللہ دے نبی فرماندے نے میرے پیارے صحابہ کرام نہ میں دنیا نال پیار کرنا نہ اللہ دنیا نال پیار کردا او سونیا جس رب دی نظر اندر ایک مردار بکری دے بچے نالوں بھی حقیر دنیا گئے او دے پیچھے اپنا ایمان خراب کری جانا ہے او دے پیچھے اپنی آخرت خراب کری جانا ہے او دے پیچھے لگ کے اپنیاں نمازاں ترک کر دیں اپنے رب تو بیگانہ تے دور ہو گیا ہے نا اللہ اکبر اللہ دے پاک پیغمبر علیہ السلام سن ذرا ایک اور فرمان اللہ دے نبی فرمان دینے میرے پیارے صحابہ کرام کل قیامت والا دن ہوئے گا اللہ دی عدالت دے اندر آج دنیا تے بڑا نازنا آج دنیا تے بڑے جناب والا چرچے کرنا ہے نا اپنی دولت دے اور دنیا تے ناد کر دیا گویا اپنے آپ نو فرعون بنا لیا نا اپنے آپ نو رب دا باقی بنا لیا نا اللہ دے نبی فرما دینے کل قیامت والا دن ہوئے گا دو بندیاں نو اللہ دی عدالت دے اندر لے کے آندہ جائے گا ایک مسلمان ہوئے گا ایک کافر ہوئے گا اللہ دومان دا فیصلہ فرما دیں گے کافر جہنم اندر اور مومن جنت اندر چلا جائے گا اللہ دے پاک پیغمبر فرما دینے کافر نو اینج کر کے جہنم دے اندروں ایک گوتا لگا کے باہر نکالیا جائے گا باہر آ جائے گا جسم سارا جل کے راکھ ہو گیا ہوئے گا جسم سارا جڑا ہے نا انج کر کے کالا تے سیاہ ہو گیا ہوئے گا یہ جڑا کافر ہوئے گا دنیا تے کدی بیماری نام دی چیز ویکھی بھی نہیں ہوئے گی دنیا تے کدی کوئی پریشانی نہیں آئی ہوئے گی دنیا تے کدی کوئی مصیبت نہیں آئی ہوئے گی اللہ پاک نے انو دولتاں انیاں دیتیاں گون گیاں اللہ پاک نے اس بندے مال و زر انہا عطا کیتا ہوئے گا دے دل اندر خواہش ہوئے گی فلان چیز میرے کول آ جائے گی دولت دی وجہ تو اینجے جہنم تو باہر نکالیا جائے گا اللہ پاک فرمان گے ہاں بھئی بندہ دس نہ کی گالے کی جانے اے بندہ کھے گا اللہ سونیا میں نے دنیا تے ایک دفعہ دوبارہ پیچیا جائے اللہ پاک فرمان گے کی کریں گا آندہ اللہ سونیا میں نیکیاں کرانگا کنج نیکیاں کریں گا آندہ اللہ سونیا پوری دنیا نو سونے دی بنا دیتا جائے پوری دنیا نو چاندی تے گیرے جو غرادہ بنا دیتا جائے مولا ساری دنیا نو سونے تے چاندی تے گیرے سے وراد دی جڑی ہوئے گی درکم دینار پونڈا تے درمدہ دی ہوئے گی اللہ سونیا ساری دنیا نو تیرے رستے اندر خرچ کر کے تیرے کڑو جگنم تو بچنا چاہنا تیرے کڑو جنت لینا چاہنا اللہ پاک فرمانے نے دنیا تے حقیر دنیا نال دل لگا لے ادوں تے تو سمجھیاں نہیں اللہ سونیا غلطیاں کو گئیاں آج معاف کر دو اللہ پاک فرمان گے نا میرا بندہ جو فیصلہ گناہ سی ہو گیا سونیا ہاتھ بن کے پیغام دینا جانا اس دنیا دے نال دل نہیں لگانا
اس دنیا نال پیار نہیں کرنا، اس دنیا دے نال دل لگی نہیں لگانی۔ دوسرا بندہ جڑا مومن ہوئے گا، دوسرا بندہ جڑا مسلمان ہوئے گا، دنیا تے بڑیاں پریشانیاں، دنیا تے بڑیاں مصیبتاں اج ویکھو تے صحیح نا۔ میں پیغام دینا چاہنا تانوں بھی تے پوری دنیا تک پیغام پہنچانا چاہنا، سونیا مہنگائی دا دور گئے، پریشان نہیں ہونا، پریشان ہو کر کے خودکشیاں نہیں کرنیاں، پریشان ہو کے اپنی اولاد دا قتل نہیں کرنا، پریشان ہو کر کے اپنے آپ نو قتل نہیں کرنا۔ اللہ اکبر۔ او یار دنیا گئے 60-65 سال دی عمر گئے، آخر موکی جانی ہے نا، کل قیامت والے دن دا جزا ملے گی، کل قیامت والے دن اللہ پاک نام عطا کرنگے۔ آج مہنگائی دا دور، پریشانی دا عالم، پریشان نہیں ہونا روٹی دی وجہ تو، کپڑے دی وجہ تو، بلکہ آزمائشاں آ گئیاں نے، بلکہ مصیبتاں آ گئیاں نے۔ آ جاؤ اس حدیث نو اپنے سینے تے لکھ لو، اپنی پیشانی دا تاج بنا لو۔ اللہ دے نبی فرما دینے ہنج کر کے بندہ آئے گا، اللہ پاک فرمان کے جنت چو باہر نکالیا جائے گا، ہنج جنت دا نظارہ ایک کروا کے انہوں باہر لے کے آندہ جائے گا۔ اللہ فرمان کے ہاں بھئی میرا بندہ دس نا دنیا تے کدی کوئی پریشانی ویکھی ہو کہ نہیں ویکھی، دنیا تے کدی کوئی مصیبت ویکھی ہے کہ نہیں ویکھی؟ آکھے گا اللہ سونیا دنیا تے میں کدی کوئی پریشانیاں ویکھیاں نہیں، کدی کوئی مصیبتاں ویکھیاں نہیں۔ اللہ پاک فرمان کے دنیا تے جانا چاہنا ہے، آکھے گا اللہ سونیا نا نا دنیا تے میں نہیں جانا چاہتا۔ اللہ سونیا جدوں میں دنیا تے رہندا سا ادوں بھی میں دنیا نال دل نہیں لگایا، مولا ایک ٹائم دا کھانا مل گیا ہے، دوسرے ٹائم دا نہیں ملیا، تیرا شکریہ ادا کیتا ہے۔ آج جنت مل گئی ہے تے جنت اندر ہی رہنا چاہنا ہے۔ اللہ دے نبی فرماندے نے لوگو جڑا بندہ دنیا نال دل لگا کے اپنا ایمان خراب کر لیندا ہے، اللہ پاک اس بندے دا انجام ٹھیک نہیں کر دے۔ اور جڑا بندہ دنیا تے رہندیاں دنیا نال دل نہیں لگاندا، ضرورت دے مطابق محنت مزدوری کر دے، ضرورت دے مطابق ہنج کر کے دنیا حاصل کر دینا، فرمایا ہے ہنج کر کے آزمائشاں دے اندروں مصیبتاں دے اندروں گزرتا ہے۔ اللہ پاک اتنیاں قربانیاں ویکھ کر کے کل قیامت والے دن اللہ پاک اس بندے نو اپنی جنت دا حقدار بنا دیں گے۔ آئیے دنیا نال پیار کرنا، بولیے دنیا نال پیار نہیں کرنا، دنیا نال محبت نہیں کرنی۔ ویسے انسان ہے نا، اللہ دے نبی فرمانے نے فرمایا ابن آدم دا پیٹ جیڑا ہے نا لالچ تو فرمایا کہ یا موت بھرے گی تو یا قبر دی مٹی بھرے گی، یا جہنم دی آگ ابن آدم دے پیٹ نو بھر سکدی ہے، وگرنہ ایدہ دل بھردا پیٹ بھردا لالچ ختم ہوندی نہیں ہوندی۔ مگر سونیا اس دنیا نال دل لانا، بولو دنیا یار جیسی تیسی ہوئے گزری جانی، دنیا تے مصیبتاں پریشانیاں انسان دی زندگی دا حصہ ہے، آ جان تے گھبرانا پریشان ہے نہیں ہونا، پریشانیاں آ جان مصیبتاں آ جان اے نہیں کہنا اج میرے کول دنیا زیادہ ہوندی دولت زیادہ ہوندی تے میرے تے پریشانی نہیں سی آنی۔ پریشانی آنا مصیبت آنا ایمان دا حصہ ہے، دنیا تھوڑی مل جائے بہتی مل جائے اے مقدر ہے۔ اور کسے دے وال ویکھ کے حسد بھی کرنا، اپنا ایمان بھی خراب کرنا، ساڈے نا ملک پاکستان دے اندر اے بڑا ٹرینڈ چل پیا، اسی آنے ہاں او دا بچہ باہر گیا، انہیں اتنی پراپرٹی خریدی ہے، کوٹھیاں بنا لیاں، دولت دا مالک بن گیا، نکمیاں تو کیوں نہیں کم کردا؟
سونے او دا بچہ باہر گیا ہے، تیرا بھی باہر گیا ہے، او دا بھی وہی کام کر رہا ہے، تیرا بھی وہی کر رہا ہے۔ جو مقدر او دا ہے رب دیندا بھی ہے، جو تیرا مقدر ہے تینوں بھی ملدا بھی ہے۔ کیوں؟ فرمایا وَمَا مِن دَابَةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا۔ رزق دی ذمہ داری کی دی ہے؟ رزق تھوڑا بہتا ملے کی دی ذمہ داری ہے؟ دنیا تھوڑی مل جائے بہتی مل جائے کی دی اختیار اندر ہے؟ اپنا ایمان خراب ہے۔ اللہ اکبر اللہ، پتہ چلیا کہ دنیا دی حیثیت نہ رب دی نظر اندر ہے تے نہ رب دے بولو تے نہ مسلمان دی نظر اندر دی کوئی حیثیت نہیں ہونی چاہیے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار سنیا جذرا اللہ دے قرآن دا دوسرا مقام۔ پہلے میں ایک بات کرنا چاہنا، اللہ اکبر انج کہہ لیے کی مان بغانی دنیا دا، کی مان بغانی دنیا دا، ہر قدم سنبھل کے چا بندیا، کی مان بغانی دنیا دا، ہر قدم سنبھل کے چا بندیا، تو غافل موت بلا بیٹھا، دل دنیا نال دلا بیٹھا، تو غافل موت بلا بیٹھا، دل دنیا نال دلا بیٹھا، اس دنیا تیرے کم نہیں ہونا، نہ رب دی یاد بلا بندیا، نہ رب دی یاد بلا بندیا، کی مان جوڑ امیر تے غریبان دے، کی جوڑ امیر تے غریبان دے، مل دے کفن بھی نال نصیبان دے، نہ رب دی یاد بلا بندیا، نہ رب دی یاد بلا بندیا، تو آنے کہ میرے کول دنیا زیادہ آنی چاہیے، تو آنے کہ دولتاں میرے کول زیادہ آنیاں چاہیے نے، اللہ والے تے فرمایا کر دینے اور سونیا اے جڑا انسان نے جسم تے کفن پانا ہے نا، اے بھی مقدرہ نال ملدا ہے، اے بھی نصیبہ نال ملدا ہے۔ اللہ اکبر، تسی ویکھیاں نہیں بندہ جناب والا حادثی اندر فوت ہو گیا ہے نا، پورا جسم کچھ لیا گیا ہے، نظر ہی نہیں آندا پیا کہ جسم کتھے دا کتھے چلا گیا ہے، بندہ جناب والا نہر اندر فوت ہو گیا ہے، لبدا نہیں پیا، سونے آئے کفن جیڑا ہے اے بھی مقدرہ نال ملدا ہے نا، نہ دنیا دے رونے رویا کر، نہ دنیا نال دل لگایا کر۔ اللہ اکبر، اللہ دا قرآن فرمایا وَعَلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَأَنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار آئیے قرآن پاک دے جڑا مقام پڑھے ہیں نا، ادا ترجمہ سننا ذرا۔ اللہ پاک فرماتے نے جان لو انما اموالکم و اولادکم فتنہ، فرمایا مال فتنہ گئے، اولاد فتنہ گئے، مال فتنہ، دنیا فتنہ گئے، اولاد فتنہ گئے۔ فتنہ کنج بڑھیں گی سنیا جذرا، اللہ دے نبی فرمانے نے جدو بندہ مال دی وجہ تو اپنے رب نو ناراض کرے گا، اپنے رب دے رسول نو ناراض کرے گا، ادو مال فتنہ بن جائے گا۔ جدو بندہ مال دی وجہ تو اللہ نو راضی کرے گا، اللہ دے رسول نو راضی کرے گا، ادو مال جنت جان دا ذریعہ بن جائے گا۔ تسی ویکھیا نہیں بندہ نماز آیا کردا پیا، بندہ قرآن تو دور، بندہ مسجد تو دور،
بندہ ذکر اذکار تو دور ہر ٹائم مال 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 کرتا رہندا ہے، فتنہ کہ فرمایا جڑا بندہ اس فتنے اندر مبتلا ہو جاندا ہے کل قیامت والا دن ہوئے گا اللہ نو ذلیل کر دین گے، اللہ نو رسوا کر دین گے۔ اولاد کنج فتنہ گئے، اولاد دی اگر تربیت نیک کر جائیں گا تیرے واسطے صدقہ جاریہ بن جان گے، تیرے واسطے قبر کے اندر اے اولاد نیکیاں والا اکاؤنٹ بن جائے گا۔ آج میرا تواڈا ذہن تینج دینا بینک اندر کوئی اکاؤنٹ تینج دا ہونا چاہیے دینا جدی اندر انی کا دولت جمع کر کے چلا جمع، حقیقت مبنی بات دنیا کی حقیقت بیان کر رہے ہیں۔ اللہ اکبر، آج تیرا میرا ذہن نا کہ بندے دا بینک اندر اکاؤنٹ انج دا ہونا چاہیے۔ کئی بندے نے آ کے دس دینے کاری جی بینک اندر 3-4 اکاؤنٹ نے دولتاں نال پرے پے نے۔ اللہ اکبر، مکان بڑے زیادہ، کوٹھیاں بڑیاں زیادہ، دکاناں بڑیاں زیادہ، گنن اندر نہیں آندیاں۔ سونیا تو کی سمجھنا ہے کہ جدے کولے مال و دولت آ جائے او دے تے رب را دیے؟ نہیں، فرمایا اِنَّ أَكْرَمَكُمْ عِنْدَ اللَّهِ أَتْقَاكُمْ، فرمایا جدے دل اندر آخرت دا ڈر ہوئے گا، جدے دل اندر رب دا ڈر ہوئے گا، دنیا تو بے فکر ہوئے گا، آخرت نال پیار کرن والا ہوئے گا، اللہ پاک دی نظر اندر او دا او نہیں زیادہ مقام ہوئے گا۔ اللہ اکبر، انج کر کے بندے دا ذہن تے سوچنا بینک اندر اکاؤنٹ ہونے چاہیے نے، میرے مرن تو بعد میرے بچیاں نو پریشانی نہ ہوئے، میرے بچیاں نو کسے جناب والا چیز دی لوڑ دے تھوڑنا پہ۔ سونیا اے دیتے بھی توجہ کرنے تے اپنی آخرت والا اکاؤنٹ بھی کھول کے جایا کرنا۔ دنیا تو جاندہ پہ ہے، اپنے بچیاں دی تربیت نیک کر دے، اپنے بچیاں دا نام اچھا رکھ دے، اپنے بچیاں نو قرآن دا قاری بنا لے، اپنے بچیاں نو حدیث مصطفیٰ دا عالم بنا لے، اپنے بچیاں نو نمازی بنا جا۔ او سونیا تو دنیا تے چلا جائیں گا، قبر دے اندر لیٹیا گوئیں گا، تیرا بچہ نیکیاں کرے گا، تیرا بچہ قرآن پڑھے گا، تیرا بچہ حدیث مصطفیٰ دا عالم بن کے لوگاں نو حدیث سنائے گا۔ تو قبر اندر گوئیں گا، تیرے رب درجے بدرجے بلند کرتا جائے گا۔ تو پوچھیں گا مولا ایک ہی وجہ نا، اللہ سونیا روزانہ درجے بلند ہوندے پہنے۔ اللہ پاک فرمان کے تو اپنے بچیاں نو دنیا نہیں دے کے آیا بلکہ اپنے بچیاں نو آخرت آسمان دے کر گیا ہے، اپنے بچیاں دی تربیت اچھی کر گیا ہے۔ فرمایا نیکیاں کر دے جاندے نے، اجر تینوں ملدا جاندا ہے۔ اللہ اکبر، وَعَلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَأَنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ، أَجْرٌ عظیم۔ فرمایا دنیا کائنات دے لوگو اگر مال نو آخرت تے ترجیح دو گے مال فتنہ بن جائے گا، اگر اپنی اولاد دی تربیت غلط کرو گے اولاد فتنہ بن جائے گی، اگر مال دی اولاد مال انہاں کا حاصل کرو گے جتنا کا ضرورت طاقت گئے، اپنی اولاد دی تربیت نیک کر جاؤ گے۔ فرمایا وَأَنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ، فرمایا ایسے لوگاں واسطے اللہ پاک نے اجر عظیم بنا دیتا ہے نا۔ اجر عظیم یعنی کہ اللہ نے جنت بنا دیتی ہے۔ چند دن پہلے دا واقعہ، اس اولاد دی تربیت نو معمولی نہ سمجھیا کر، اکثر نوجوانہ نے سوشل میڈیا تے ویکھیا ہوئے گا پاک پتن دے کہ بابا جی او یار میں تے انج کہنا چاہنا اس دنیا نے ساڑھے ایمان کمزور کر دیتے، اس دنیا نے سانو رب تو باغی بنا دیتا، رب دے رسول تو دور کر دیتا، رشتیاں دی پہچان ختم ہو گئی ہے نا۔ اللہ اکبر، ایک جوان نا ہے جے چہرے تے داڑھی سجائیے نا، اللہ بوڑا باپ نا اپنے باپ نو آندے نا اے جڑی 4 کنال زمین نا میرے نام لا دے، تے بابا جی آندے نے
پتر گل سننا میں برابر دی زمین نو تقسیم کرانگا میرا دوسرا پتر بھی تے ہے نا میریاں بیٹیاں بھی تے کہنے نا اس ظالم نے انج کر کے اپنے باپ نو انج کر کے تکا ماریا تے زمین تے ڈیگ دیتا سونیا دنیا گئے دنیا دی وجہ تو باپ اولاد تو بیگانہ بن گیا ہے نا دنیا دی وجہ تو اولاد اپنے والدین دا ادب ختم کر چکی ہے نا انج کر کے تکا مار کے زمین تے ڈگ گیا ہے نا اپنے پیراں چ جُتی لا کے اپنے بوڑھے باپ دے منہ تے جُتیاں ماردا پیا ہے نا باپ روندا ہے ترلے ہائے وائے کردا پترا کی کردا پیا ہے پترا تینوں شرم نہیں آندی پئی اپنی باپ دے منہ تے دنیا دی خاطر جُتیاں ماردا پیا ہے اللہ نالے گالیاں کٹ دے اللہ اکبر نالے اپنے باپ نو مار دے او سونے دنیا دا نتیجہ گئے دنیا نال پیار نہ کر دنیا نال دل لگیاں نہ لگا دنیا نو اپنے سر تے سوار نہ کر دنیا فتنہ گئے مال فتنہ گئے جتنا مل گئے رب دا شکریہ ادا کر رب دی کمدو سنا بیان کر جتنا تیرے مقدر اندر گئے اللہ نے تینوں دے دیتا ہے نا اللہ اکبر تینوں میں تھوڑا جا پیچھے لے چلنا اللہ اکبر جیڑا بندہ دنیا نال دل لا لیندے دنیا نال پیار تے محبت کر کے رب نو ناراض کر دے نا سیدنا موسیٰ علیہ السلام دا زمانہ گئے سیدنا موسیٰ علیہ السلام دا اے رشتہ دار گئے نام کیا ادا قارون نام گئے اللہ اکبر سیرت پڑھیا جے سیدنا موسیٰ علیہ السلام دا ہر گل دا جواب مل جائے گا سیدنا موسیٰ علیہ السلام نے اسلام دی دعوت دی ہے ایک قارون جیڑا ہے کلمہ پڑھ لیا مسلمان کو گیا ہے رب نے انہاں کو گسن دیتا ہے نا ان لوگ منورہ